अजीज तलबा तालबात फरूक फाउंडेशन ऑनलाइन स्कूल के जरिए यकसा नसाब के मुताबिक तालीम हासिल करें। अगर हमारी वीडियोस पसंद आए तो चैनल को सब्सक्राइब करें और दोस्तों के साथ शेयर करें और बेल आइकन को लाजमी दबाएं ताकि आइंदा आने वाली तालीमी वीडियोस आप हासिल कर सकें। अस्सलाम वालेकुम बच्चों, उम्मीद है आप सब खैरियत से होंगे। बच्चों, ऑनलाइन स्कूल से आप मुकम्मल तालीम हासिल करके बोर्ड का इम्तिहान बराए जमात नहम और दहम बेहतर तौर पर पास कर सकते हैं। आप अपनी उम्र और तालीम के मुताबिक मज़ीद तालीम हासिल करें। वालदैन से फ़ोन या कंप्यूटर पर हमारी वीडियोज़ के ज़रिए तालीम हासिल करने की दरख्वास्त करें। रोज़ाना 1 से 2 घंटे ऑनलाइन पढ़ाई करें और जब आप स्कूल जाएंगे तो आपको मज़ीद किसी मदद की ज़रूरत नहीं होगी। इस तरह पढ़ाई करके अपना वक्त और वालदैन के अखराजात में बचत कर सकते हैं। ऑनलाइन स्कूल की कोई फ़ीस नहीं है, आप जूम पर भी क्लासेस का फ़ायदा उठा सकेंगे। हर मज़मून की मुकम्मल तालीमी वीडियोज़ मौजूद हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। और डियर स्टूडेंट्स, प्रीवियस लेक्चर की मुंगा द वर्टिब्रेट्स चेकम क्लासिफिकेशन आगा मुंग डिस्कस को मुंग चिकम दे उल ची वर्टिब्रेट चुकम दी द मुंग सरा से दी दा पिंजो ग्रुपों के से दी तकसीम शिविरी फागे के फर्स्ट ग्रुप चेकमो आगा फिशेजू, सेकेंड चेकम ग्रुपो आगा एम्पीबियंजू, थर्ड ग्रुप के रेप्टाइल्स और फोर्थ ग्रुप के बर्ड्स और फिफ्थ ग्रुप के मंगसरा मेमल्जू। उस चकम दे मंगबा द इनवर्टिब्रेट्स क्लासिफिकेशन चकम दे कनवायु क्लासिफिकेशन ना अप इनवर्टिब्रेट्स। इनवर्टिब्रेट्स हग जनावर दी पकमो जनावर की चे दमला चकम अडुके दे अग पकी से भी एबसेंट हुई अग पकी नवी यानी वर्टिब्रल कालम पकी से भी एबसेंट हुई अग जनावर चे पकुम के वर्टिब्रल कालम एबसेंट हुई अग जनावर तस्वे लेकीगी इनवर्टिब्रेट वे लेकीगी। द मेजर ग्रुप्स ऑफ इनवर्टिब्रेट्स आर स्पंजेस, वर्म्स, इंसेक्ट्स, मोलस्क्स एंड इकाइनोडर्म्स। द मेजर ग्रुप्स ऑफ इनवर्टिब्रेट आर द इनवर्टिब्रेट्स चुको मेजर ग्रुप्स थी पागे की अवलने ग्रुप थे मुंगसर स्पंजेस, सेकंड चकम ग्रुप दे अगा वाम्स यानी कीड़े मकोड़े, थर्ड ग्रुप्स के चकम दे मंग सरा इंसेक्ट्स राजी, इंसेक्ट्स से चकम दे हशरात चकम दे वेले कीगी, ब्या मोलस्क्स दी फोर्थ नंबर बांधे और फिफ्थ नंबर बांधे चकम दे मंग सरा से दी इकाइनोडर्म्स दी यानी द पिंज चकम दे द द इनवर्टिब्रेट से दी गट गट ग्रुप उन्हें दी। अवलने ग्रुप कम यो दे स्पंजेस, सेकंड चकम दे मुंग सरा वाम्स दे, थर्ड के मुंग सरा इंसेक्ट्स दी, फोर्थ के मुंग सरा मोलस्क्स और फिफ्थ ग्रुप के से दी इकाइनोडर्म्स दी। नो उस बच चुकम दे मुंग वन बाय वन बस को डिस्कस करो बा। स्पंजेस, दीस आर एक्वेटिक एनिमल्स, द से दी अभी जनावर दी यानी द प उबो की उसीगी। एक्वेटिक ना मतलब वाटर यानी द उबो की चुकम दे कने सीखेगी उसीगी। इन मोस्ट ऑफ देम लिव इन ओशन और ज्यादातर चुकम दे द चरता पाती की द समंदर के पाती की। दे आर अप वेरियस कलर, वेरियस वेरियस मीन मुख्तलिफ, द चुकम दे पो मुख्तलिफ रंगों की भी। दे यूजुअली रिमेन अटैच टू द स्टोन्स और द चुकम दे उमूमी तौर बांधी, यूजुअली द यूजुअली मतलब दे उमूमी यानी उमूमी तौर बांधी द चुकम दे सशिता कानों त अटैच हुई या गठों त सभी अटैच हुई। द बॉडी इज पुल ऑफ फोर्स एक्सटर्नली एंड कैनाल्स इंटरनली, दे च द कम बॉडी द पदे की एक्सटर्नल से भी पोज हुई सुराख हुई पके एंड कैनाल्स इंटरनली और दन न पके से भी नाले हुई। Water enter through the pores and exits through a large pore. पदे की पदे सोरो बांधे चुकम दे दे तसे उबो और नना उजी पयाव सैड बांधे और पा बल सैड बांधे चुकम दे कनदा उबो दे देना से कीगी उजी। If any body part breaks, they can form it again. कदे दे दो वजूद सही सब ब्रेकअप शी यानी मात शी नु दा सकई दा वापस चकम दे कना आगा सकई जोड़ई लक संग चे द चरमख के लकई चकम दे कना मात शी और आगा वापस शी जोड़ शी।
نو داسی سپنجز هم دی ده دی که ده باڈی او پارٹس چکم ده بریک شی یعنی مات شی اغا واپس سکی گی روگی گی یعنی پا دی که سدی ریجنریشن ایبیلیٹی چکم ده کنه اغا سدی اغا دی که پریزنٹ دی If any body part breaks, they can palm it again. کده دی ده جسم سه حصص شی ده بریک شی یعنی مات شی نو دا سکی دا واپس چکم ده کنه سک جوڑی گی سنگ چه ما ده چه مخکی زکا ہوگو چه چه مخکی نه لکی کرد شی نو اغا لکی سکی گی اغا واپس جوڑی گی نو دا سی که پس پانجس که هم دا وجود سه حصا مات شی نو اغا واپس سکی گی جوڑی گی سکن چکم ده وامس دو وامس نا مطلب ده کیڑے مکوڑے Worms are soft-bodied animals. Worms chikam di yani chinji. Chinji chikam di da soft-bodied animals. Di chikam jisam di da say naram vi. Their body is round. Di chikam jisam vi da say round yani gol vi. And cylindrical. Or cylindrical matlab lambutri ugad vi. گول وی او اوگد وی ده چنجو چکم جسم ده دا سوی چنجی چکم ده گول وی او اوگد وی They have no legs ده چنجو خپی نوی They have no legs ده چنجو خپی نوی The body of some worms are segmented ده زنی چنجو چکم جسمون ده دا سی پری پری پتی پکی لکا E.G. earthworms and tapeworms The earthworms چکم پزمکا کی چکم چمجی اور tapeworms دا چکم دے دا earthworms اور tapeworms پا دے کسی بھی دا چکم دے دے جسم سے segmented یعنی پٹی پکی The body of some worms are not segmented اور دا سو چمجو جسمو نا سوی دے کے پٹی نوی لکا پلیٹ وارمز او راؤنڈ وارمز پلیٹ وارمز او پا راؤنڈ وارمز کے چکم دے سوی پا دا نان سیگمنٹڈ دی یعنی پا دے کی سوی پٹی نوی پا ارت وارم او ٹیپ وارم کی پٹی وی او پا فلیٹ وارمز او راؤنڈ وارمز کی سوی پٹی نوی تے دی وجود چکم دے کا نسی ہمواری تا سو دے شکل کی قتل ہے شای دا چکم دے دا سدے دا ارت وارم دے ارت وارم دا پزمکا کی دا چکم دے اسکیرس دے راؤنڈ وام سپین چمجے دے دا چکم دے اکثر دا ماشومانو پا خیٹو کیوی او دا چکم دے لیور فلوک دے لیور فلوک دے تا فلیٹ وام مئی دا چکم دے لیپ لائٹ چکم دے یعنی دا پتنما چکم دے کنے دے سٹرکچر دے زکا دے تا سوے ویلے کی گی فلیٹ وامز دا ہم دا زناورو چکم دے کنے دا پا لیور مانے چکم دے کنے اٹیک کئی Third groups چکم دے major groups of invertebrates among سر insects دی insects نامت مراد سر حشرات insects تا ہوئی حشرات تاویلے کی گی the insects are invertebrates with jointed legs insects چکم دے دا اغا حشرات دیا اغا invertebrates دی چی دے دی سوی jointed legs وی یعنی دا legs دی سوی jointو نا پکی وی their body is segmented دا دے چکم باڈی دا سی سیگمنٹڈ وی یعنی پٹی پکی پری پری چکم دے کنے دے باڈی دا باڈی is divided into three parts دا باڈی is divided into three parts دے دا جسم چکم دے پس پا دری حصوں کی تقسیم وی چی فرسٹ پارٹ دے ہیڈ سیکنڈ پارٹ دے تورکس اور تر پارٹ کی سدے ابڈومن دے ہیڈ سر تورکس ملا ان ابڈامن او ابڈامن ستا ہوئی خیٹی تاویلے کی The number of legs is six Insects چکم legs ہی Insect بتا سو سنگا پی جانے دا غیبا شپک چکم دے کن خپیوی شپک خیم خپیوی آ تری پیرز شپک خپی یعنی درے جوڑی لکا یو جوڑا کے مونگ سارا دو انسیوی نو درے و جوڑا کے بمونگ سارا سو رازی پا درے و جوڑا کے بمونگ سارا شپک چکم دے کن خپی رازی The external surface of the body is hard. The insects chikam the body external surface de. Yani chikam da external chikam mungta pa nazar razi da say hardy which is called exoskeleton.
او دې تاسو اگزوسکیلیټن چې کوم دی کنه ویلې کېږي د کاغذ په شان ته چې کوم دی کنه دا صحیح هارډ وي نو دې تاسو ویلې کېږي اگزوسکیلیټن اگزوسکیلیټن پروټیکټ اینڈ سپورټ د باډي اگزوسکیلیټن چې کوم دی کنه دا د جسم چې کوم دی حفاظت کوي او دل چې کوم دی څه سپورټ ورکوي دا تاسو لیدلی شئ دا واسپ دی واسپ مکی دې کې چې کوم دی موږ سره دا انټینا ده انټینا چې کوم دی دا څه دی سینس ارګن دی د دې بیا دا نیکسټ چې کوم ریژن دی دا موږ سره څه دی دا تورکس دی تورکس ته چې کوم دی لیکس اٹیچ دی لیکس او دا لاسټ چې کوم پورشن دی دا ابډومن ریژن دی سیکنډ چې کوم دی موږ سره دا کاکروچ دی کاکروچ ته لال بیگ وی په اردو کې لال بیگ او دا تل چې کوم انسیکټ دی دا ماسکیټو دی مچر او دا فورت نمبر باندې موږ سره څه دی هنی بی ده هنی بی چې کوم دی کنه دا هیډ دی دا تورکس دی او دا څه دی ابډامن دی ڈو یو نو اسٹیک انسیکٹ لک لائک ا اسٹیک اینڈ از گرین آر براؤن ان کلر سٹیک انسیکٹ چې کوم دی دا د سٹیک په شان ته ځکه دې ته څه سٹیک انسیکٹ وایي د چوکې په شان ته ځکه ہوتا چې کوم دی کنه سٹیک انسیکٹ وایي اٹ از گرین آر براؤن ان کلر دا چې کوم دی شین یا چې کوم دی کنه خړ رنگ وي په رنگ کې چې کوم دی کنه خړ وي اٹ از آلسو نون از واکنگ سٹیک دې ته چې کوم دی واکنگ سٹیک هم ویل کېږي ځکه دا د روانې چوکې په شان چې ګرځي تو ایک چکا روانہ دادا سخکاری لیپ انسیکٹ لک لائک ا لیپ لیپ انسیکٹ چکم دے دا د لیپ پشان خکاری یعنی دا پانے پشان خکاری بوت اف دیز کین ہائیڈ ان دیئر انوائرمنٹ سو اس ٹو ریمین ہیڈن فرام دا اینیمی دوڑ چکم دے کنے دا دشمن نہ دا بچ کے دلو دا پار چکم دے کنے پخپل ماحول کسی کی پٹیے گی فورت گروپ چکم دے منگ سر اسد مولسکس دے آر سافٹ باڈیڈ اینیملز مولس چکم دی دا سافٹ باڈیڈ اینیملز یعنی دے دے جسم سے دا نرم وی دے لیو ان پونڈ لیک ریور اوشن ان آن لینڈ دا چکم دے پا تالاب کی اسی گی پا جیل کے چکم دے کنا اسی گی یا پا ریور دریا کے چکم دے کنا اسی گی اوشن سمندر کی اسی گی اینڈ آن لینڈ او په خشکی د پاسه چې کوم دی کنه هم څه کیږي اوسیږي دی مو پریلی آر ریمین اٹیچ ٹو اینی تھنگ دا چې کوم دی پری مومنٹم کوي او یا یو خاص شسته چې کوم دی کنه څه کیږي اٹیچ کیږي هم باڈی اف سم مولس از کورڈ وتھ شیلز د ځینې مولس چې کوم دی په جسم کې صحیح شیلز وی شیل وی په شیل چې کوم دی کنه دی پروټیکشن کوي لکه سنیل دا تاسو تصویر کو گوئی دا چکم دے سنیل لے دا دیر پاس چکم دے کنا دا شل لے دا چکل خطروی نو دا پا دے شل کسی کی گی پٹی گی اویسٹرز ویر سم آر ود آؤٹ شل او سا چکم دے کنا دا دا شل نا بغیوی دا چکم دے اویسٹر دے اویسٹر ہم سکی گی پا شل کے چکم دے کنا پٹی گی او زن چکم دے دا شل نا بغیوی لکا دا اکٹوپس دے اکٹوپس تا هشت پا وی یعنی د دې اتخ پی وی ذکر ته سو وی اکٹوپس ہوتا وی اکٹوپس چکم دے دا بغیر د شل نوی او سنیل او اویسٹر چکم دے دی کسی وی شلز وی فار یور انفارمیشن وین ا گرین اف سالٹ اور سینڈ انٹر ان دا باڈی اف اویسٹر ا ٹائپ اف مولسکس دین دا پروسیس اف پرل فارمیشن بیگنز around it. It takes year to form pearl. When a grain of salt or sand enter in the body of oyster, which is colored the oyster jism da malga ya sugar chakum de kana nana uzi. Then the process of pearl formation begun around it. او پدې کې چې کوم دی د هیري د جوړېدو عمل څه شي هغه شروع شي اټ ټیکس یئر او دا چې کوم دی ډیر وخت بعد چې کوم دی د دې نه څه جوړ لشي ملغلره یا هیره چې کوم دی کنه جوړیږي یعنی چې کله سالټ او سینډ یعنی مالګا او شګه چې کوم دی د اویسټر جسم ته چې کوم دی کنه داخله شي
او بیا ډیر و خوش یم دا غینې بیا څه هیره جوړیږي دا هیره چې کم دی دا څنګه جوړیږي دا اویسټر نه چې کم دی د دې په جسم کې دن نه چې کم دی کنه څه کیږي جوړیږي پپ ګروپ چې کوم دی هغه کې موږ سره دی اکاینوډرمز اکاین چې کوم دی کنه سپاین سپاین ته ویل کیږي او ډرم چې کوم دی کنه سکن ته ویل کیږي نو اکاینوډرمز دې ته ځکه وایي چې د دې د جسم چې کوم دی کنه دا صحیح سپاینی وي کانټادار چې کوم دی کنه دې سوي د سکن چې کوم دی سوي کانټادار وي دیز اینیملز آر فاوند اونلی ان د اوشن دا ځناور چې کوم دی کنه دا صرف او صرف چرته وي په سمندر کې وي دے ڈو ناٹ ہیو اینی ہیڈ دے کے چکم دے کنا ہیڈ نوی دا اینیملز مے بی ڈسک دا چکم دے دا پلیٹس چکم پشکل کی وی یا سٹار شیپ چکم دے کنوی دا ستوری پشکل کے چکم دے کنوی دا باڈی ہیز اے سپائنی کورنگ دا دے جسم چکم دے دا کانٹا دار وی سپائنی وی یعنی کانٹا دار وی دا سٹار پش دے دا چکم دے سی اینی مون دے او دا چکم دے بریٹل چکم سٹار دے نو دا سدی دا ٹول دا دا اکاینوڈرمز شو اگزامپل شوی نو مونگ چکم دے دا انورٹیبریٹس میجر گروپس چکم دے کنا ڈسکس کرل او لینے چکم دے مونگ سر سپانجز سیکنڈ چکم دے وامس یعنی کیڑے مکوڑے او تل چکم دے انسیکٹس یعنی حشرات او فورت کې کوم دی مولسک او په پنځم نمبر باندې سو دا اکاینوډرمز دا سری دا ټول موږ سره سری انورټیبریټس دي او انورټیبریټس هغه ځناور دي چې په کوم کې ورټیبل کالم سوي نه وي ان شاء الله نیکسټ